اس واسطے کہ جدا رحمان راکھا ہوئے او دا کون چاکھا ہوئے. جدا رحمان راکھا ہے او دا کوئی چاکھا نہیں بن سکتا. اللہ اس دا الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. سانو دسیا سننا سانو دسیا زمین آسماناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے. رب نے سونے نو آخر تک لایا ہے اور نبی نہ کوئی بنایا ہے. من لیا یارو سب مسلماناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے. ساڈا پیر اور ٹینڈو تو چپ کر. ساڈا پیر توجہ فرمانا ساڈا پیر سب تو نرالا ہے سونا کالی کملی والا ہے. گواہی دے رہیاں 5 اذاناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے. پڑھ لو مل کے صلی. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد لم یلد ولم یولد. رب نے توحید والی کر چھڑی حد ہن تے سبحان اللہ کہہ دیو سب. مولا مہربان کولوں کا دلی سانگنا شہنشاہ نو چھڈ کے فقیراں کولوں منگنا ساڈے نال رکھنا ایویں ہی حسد. رب نے توحید والی کر چھڈی حد. اور زکریا نے ویخ دتی رب نو آوازیا 80 سال بعد ابراہیم نو نوازیا. نبی جتھوں منگ دینے اونوں مار سد. اس سورت نو راج رائی کے پڑھیا کرو. گانے سننے بھی راہوے ہوئے قرآن تو دور میں آکھاں تینوں تو اج توبہ کر لے ضرور دین والے آجا ہو جاوے تیرا دل نور و نور دین والے آجا. اللہ سارے انو قرآن پاک پڑھنے کیویں 7 اسمان کھلا رہے نے کیویں 7 7 7 7 7 7 7 کیویں 7 اسمان کھلا رہے نے کیویں جگمگ کر دے تارے نے کتے سورج دے چمکا رہے نے کتے کرنن چن نوران دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں. رب ساڈے تے کرم کما چھڑیا سانو اہل حدیث بنا چھڑیا. سچا مسلک سانو سچا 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 مسلک سانو عطا چھڑیا. مہربانیاں نے مہربان دیاں. اور بات کرنے والا کوئی آپ بات کر دے کہیں دا تو رب نو واجہ ماری جا تو رو رو عرض گزاری جا. جتھے مرضی بیٹھ جتھے مرضی جتھے مرضی بیٹھ جتھے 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 مرضی بیٹھ پکاری جا. انہوں قدرتاں سنن سنان دیاں. ساڈا اللہ پوری دنیا تو اسلام نو غالب کر دیا. آخو آمین. نور خدا ہے
نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، یہ سر ہم کو رب ذوالجلال نے دیا ہے، کسی اور کے آگے اس کو جھکایا نہ جائے گا۔ ہم جب تک اس دنیا میں زندہ رہیں گے لوگوں، اسلام کے پرچم کو گرایا نہ جائے گا۔ شریعت مصطفیٰ کی کافی ہے یارو، ہم کو اس شریعت کو تماشا بنایا نہ جائے گا۔ مل گیا ہے یارو ہم کو جنت کا راستہ، اس راستے سے ہم کو مٹایا نہ جائے گا۔ مہر لگی نہ ہو جس کھانے پہ مدنی کریم کی، وہ کھانا ہمیں ہرگز کھلایا نہ جائے گا۔ للکار میری سن لو بزدل کافرو، اسلام کے جھنڈے کو گرایا نہ جائے گا۔ اسلام دا جھنڈا اونچا رہے گا، آواز نہیں آ رہی۔ اسلام دا جھنڈا بلند رہے گا، اسلام دا جھنڈا لہراندہ رہے گا۔ سنو قرآن پاک، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، اللہ فرمائے نہ جاگت نہ عبادت ایہو جئی ہووے، پیغمبر مقتدی ہون، امامت ایہو جئی ہووے، لکھن دشمن بھی تعریفاں، صداقت ہو جئی ہووے۔ اتنے سچے پیارے مصطفیٰ، گل سننے والی جے، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، نبی جی دا فرما جنا سینے لایا، نبی جی نل مل کے تے لٹیاں بہاراں۔ قاری جعفر صاحب توجہ فرمانا ذرا، میں قرآن دے ہر پارے تو صدقے ہویا نازل جس تے، اس پیارے تو صدقے قرآن دے نال وابستہ ہو جاؤ، اے دے وچ منافع کروڑاں ہزاراں۔ بڑی اوقات کیے ویران زندگی تھی اور میں خاک چھانتا تھا، ویران زندگی تھی اور میں خاک چھانتا تھا، اللہ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا، اللہ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا، ویران زندگی تھی اور میں خاک چھانتا تھا، تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا۔ جنہیں پاک پیغمبر علیہ السلام دی گل من لئی تے سونے دی گل سن لئی، انہیں سونے دا ہو جانا ہے۔ وہ دی ایک اکلی جان سی، وہ دا دشمن سارا جہان سی، پر سچی گل تے میٹھی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا۔ اور جنہ نہ منیا او ذلیل ہوئے، سونا پتھرانوں کلمہ پڑھا گیا۔ میرے مصطفیٰ علیہ السلام سنگنا سی، جتھے شور کتن گدڑ کور بولن، مالی مالکاں کلیا باغ لاون، بیلا پٹیا تے مندہ چور بولن، کتوں پین چڑکاں کتوں پین ماراں، بازور ہو کے بے زور بولن، مالی بیجیا باغ بی اللہ ڈاڈا پھل مٹھا مٹھی روڑ بولن۔ ایک بڑا جنگل بیلا سنگنا سی۔ ہے شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ، کیا توانو اللہ نے آواز تے انداز تے
ذکر فکر تے تقوی پرہیزگاری سنن والی جے بات سنن والی جے ایک بڑا جنگل بیلا سنگنا سی جتھے شور کتن گدڑ کور بولن مالی مالکاں کلیا باغ لاون بیلا پٹیا تے مندہ چور بولن کتوں پین چڑکاں کتوں پین ماراں بازور ہو کے بے زور بولن مالی بیجیا باغ بی اللہ ڈاڈا پھل مٹھا مٹھی روڑ بولن سبحان پھر سنا دیا گانے سننے بھی راہوے ہوئے قرآن تو دور میں آکھاں تینوں تو اج توبہ کر لے ضرور دین والے آجا ہو جاوے تیرا دل نور و نور دین والے آجا سن کے اذان آجا جلدی مسیت نو من لے سجنا تو قرآن تے حدیث نو کھڑی اڑی کے یار آوے تینوں جنت دی حور دین والے آجا الہ آباد جلسہ یارو ضلع قصور دین والے آجا تقریر کر رہے ہیں مزمل مسجد وچ مولوی منظور دین والے آجا یار دے کول بلان مینوں تے آکھن پی کوثر میں پلان والا تے بجھ گئی ٹھنڈ پئی سینے تے مل پیا قرآن سنان والا تقدیر میری اج چمک اٹھی کتھے میں تے کتھے او شان والا حسین رج رج ویخ رسول سونا تے نالے پڑھ سبحان بنان والا ایڈے پیارے سن ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں نالے ویخ کے نے کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی اے چٹھی آسمانی سرور احمد نو آئی کھول کے کان سن لے کھول کے کان سن لے میری یہ پہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نی اس جہان اتے بیٹھ نہیں رہنا نی پتہ نہیں اج کل موت سر اتے آئی اے چٹھی آسمانی سرور احمد نو آئی اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے بھیجنے والا جس دا رب رحمان ہے بھیجی گئی جدے وال او نبی سلطان ہے اور نہ کسے وال کلی الہیہ اے چٹھی آسمانی سرور احمد نو آئی میرے لیے سیویاں بڑا انہیں سیویاں بڑھائیاں سیویاں پکا کے کیوں تھلے پاتا سیویاں اتے پاتیاں پیر صاحب دے سامنے پلیٹ رکھی کہنے لگی پیر صاحب لو کھاؤ سیویاں پیر پولا جا منہ کر کے شیخ رشید ورگا کہندا ہے مریدنی کیوں انہیں سیویاں ٹھا کے آگیا تھلے ویخ تیرا پیو جیڑا پیر صحابیاں دا اوہ پیر وہابیاں دا بنے اس دی مثل جیڑا دجال کہلاوے گا ساڑھے پیر جے آ راہ پر نہیں آیا نہ آئے گا
گل لایا یتیماں نوں کول پایا مسکیناں نوں یتیماں مسکیناں دا ایسا غم نہ کوئی کھاوے گا کہو سبحان اللہ یارا دھوکھا نہ کھاویں تو میرے مصطفیٰ علیہ السلام دی ذات پاک دے بارے سننا یارا دھوکھا نہ کھاویں تو اور پیر نہ بناویں تو رکھ آس امیداں تو اللہ میل کراوے گا صحابہ دیتیاں نے جانا سبحان اللہ پھر آکھو سارے بولو صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اب شینو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کوڑیاں تے لیٹ کے او ہولی نیچے بولیا کنے سانو کیسے کنے کیسے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے او میں پورا کر کے تھوڑے کو اجازت چاہنا جن اچھا مکے تے مدینے جاواں دل بڑا کر دے قاری صاحب نے ویلو حکم کر دیتا ہے اور تسی جی میں بیٹھے ہو نا مینوں لگدا ہے کہ تساں اس طرح منڈی احمد آباد بھی نہیں لنگنا اللہ سارے انہوں مکہ مدینہ مکے تے مدینے جاواں دل بڑا کر دے سینے وچ ٹھنڈ پاواں دل بڑا کر دے مکے تے مدینے جاواں مکے دے بازار ویکھاں مدینے دیاں گلیاں جتھے میرے مدنی نے لائیاں نے تلیاں مک جانے اوتھے ساواں دل بڑا کر دے پھر آکھو سبحان اللہ اچھا جنہ دے شناختی کارڈ نہیں بنے وہ بول دے نے تو جنہ سال ہو گیا پاسپورٹ بنوا کے رکھے نے وہ انج بیٹھے نے جی میں دم کران آئے وہ سبحان اللہ آکھو تے گل سن والی جے نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو جتھوں لنگ جاندہ نبی پیارا سی مہک اٹھدا محلہ سارا سی اچھی آکھو تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو جتھوں لنگ جاندہ نبی پیارا سی مہک اٹھدا محلہ سارا سی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں امبر کستوری دیو ڈلیو نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو دے حوالے نال سنانا چاہنا سنیا جی ذرا مکے تے مدینے دی کیا بات نرالی ہے مکے تے مدینے دی کیا بات نرالی ہے جتھے ٹردا رہیا لوگو کونین دا والی ہے مکے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو مدینے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو تساں رج رج تکے آئے جدی کملی کالی ہے